بسم اللہ الرحمن الرحیم، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ۔ میں ٹچ کر لاں؟ لے، تھلے بیٹھے تہاڈے دند نکلی جاندے نیں۔ ایہدے وچ کی اے؟ کوئی انگل لا کے ویکھ۔ 1، 2، 3۔ میں کر لاں، واقعی ٹچ کر لاں؟ لے، میں اوہ پر نوں ہتھ لا ہاں تے اوہنوں وچالے کیوں ہتھ لاؤن ڈیا پلاسٹک؟ نہیں، نہیں، اوہ تے لوہے دا اے، پلاسٹک دا ایتھے کر دے۔ پلاسٹک نوں پھڑن دا فائدہ۔ میں واقعی پھڑ لینا، میں تاں دسی جانا۔ پھڑ لا، کی اے؟ لگ گیا مطلب پھڑ لوں۔ میرا تاں ایتھے تک گلا سک، مینوں نہیں، مینوں پانی گھٹ پیاؤ پہلے، میں نہیں پھڑدا۔ نا، مینوں پہلے پانی دا گھٹ پیاؤ۔ نا، میں نہیں، میں تے آہ بیٹھا بھائی۔ بھائی، ایس دکھوں اسیں پکھا نہیں صاف۔ کہندے پکھا کیوں نہیں صاف کردے؟ پکھا ایس دکھوں صاف نہیں کردے سی۔ ہاں جی۔ السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ آپ سب خیر خیریت سے ہوں گے، صحت طبیعت ٹھیک ہوگی، بالکل فٹ فاٹ ہوں گے۔ جی، اج ولاگ تہاڈا بھرا شروع کر رہیا گلی چوں۔ آہستہ آہستہ ہمت کر کر کے تہاڈا بھرا باہر نکل ای آیا، ٹھیک اے۔ تے اج پودیاں شودیاں دی وی صفائی وائی ہو گئی، ٹھیک اے۔ ایہناں نوں ہن پانی تھوڑا بہت لایا تے آ کے ایہناں نوں جیہڑا نا گوڈی شوڈی دواں گے شام نوں۔ لیکن میں کہیا چل یار، کل نوں مہندی اے دوست دی تے کل نوں ٹائم نہیں ملنا۔ اج جا کے سب توں پہلے وال شال کٹا۔ تسیں کہنا بھائی جی صرف منہ ای دھوتا، نہاتا شاتا نہیں۔ بھائی، کپڑے وی نہیں چینج کیتے، میں صرف ناشتہ کیتا۔ میں کہیا وال کٹائیے تے آ کے جیہڑا نا فیر ای نہاواں گے، کپڑے تے گندے ہو جانے۔ تے پہلے نہا کے جاؤ، وال کٹا کے آؤ، فیر آ کے نہاؤ تے فائدہ کوئی نہیں۔ تے جا کے وال سر تے ہیگے وی آ جیہڑے کٹاؤنے آ۔ اوہ کی مطلب اے تہاڈا؟ جیہڑے چار ہیگے اوہ تے کٹاؤنے نیں نا۔ اینے نیں تے اگے، اوہناں وچاریاں نوں کٹا کے کی کرنا اے؟ ایہہ کٹا کے ای آ، جدوں میں کٹائے نیں نا، جدوں میں ایڈا حسین بن کے نکلنا تھلوں، تہاڈیاں اکھاں ترسنیاں، تسیں کہنا ایہہ آ کی گیا؟ تے تسیں ایتھے آ کے کتھے بہہ گئے جے دھپے؟ آپاں ایویں سردی لگن ڈئی، گوڈے ٹھارن ڈئے سی۔ عوام جا کے چھاویں بہن ڈئی، اسیں چھاویں بہن ڈئے آں تے تہانوں سردی لگن ڈئی اے۔ نہیں بھائی، مینوں تاں سردی لگن ڈئی۔ چلو یار، جا کے ہن میں تے پہلے وال شال لہوا کے آواں۔ بندہ اوہنے کی کرنا؟ ہاں ہاں، تسیں بیٹھو، میں جا کے وال شال لہوا کے آواں۔ ابھی تک چینل کو سبسکرائب نہیں کیا ہوگا، اوبویئس سی بات ہے، لائک بھی نہیں کیا ہوگا اور کمنٹ تو قطعاً نہیں کیا ہوگا۔ چلیں، جلدی سے جائیں، چینل کو سبسکرائب کریں، ٹھیک ہے، ویڈیو کو لائک کریں، کمنٹ کریں اور آنٹی، انکل، چاچی، تائی، چاچا، سب پھوپھا، پھوپھی جو بھی ہیں، سب کو شیئر کریں۔ لو جی، بائیک شائک نکال لی، اب جلدی سے چلتے ہیں سنار کے پاس، او لوہار کے پاس۔ شٹ یار، وال شال کٹانے آں سیلون تے۔ چل لو جی، سیلون تے آ گئے تے ہن آپاں کٹا لئیے وال شال۔ السلام علیکم۔ یلا حبیبی، وعلیکم السلام۔ بھائی نا، ایہہ کی اے؟ ایہہ جی میرے کزن نے باہروں بھیجی پرفیوم۔ کتے پوری بوتل تے نہیں ڈول بیٹھے جی؟ میں کہنا یقین کر، انج دی سمیل ای کہ جیویں مریا مردے دے کول نہیں بندہ پیا ہوندا۔ بھائی، ایہہ تے اوہ حکیم شہزاد لوہا پاڑ سی نا، ایہہ بندے پاڑ پرفیوم لایا کوئی۔ ایہہ بھائی پرفیوم جے آ، چیک کرو بھین۔ کی اے؟ عود الوزیر۔ ہاں جی۔ ہائے ہائے ہائے۔ ایہہ سمجھ لو اٹھاں نوں لاندے سی۔ اٹھاں نوں لاندے سی۔ تے بس اوہ سانوں کول آ گئی۔ ایہہ کتے پشوآں والی اپنے والے ہو گئی اے۔ میں کہنا پروگرام وڑیا پیا جی، بڑی ہیوی اے۔ میں وی کہواں بابا جی، بندہ پکھا پُکھا لا کے کیوں بیٹھا؟ بھائی، ادھا گھنٹہ ہو گیا بے ہوش پیا رہیا، ہن اٹھیا۔ آؤ بھائی، خط کریے فیر۔ چلیے چلیے، خط نہیں، وال وی کٹنے نیں بھائی، میرے یار دا ویاہ اے۔ ٹھیک اے، ایسی کٹنگ کرنی نا، میں ساریاں توں الگ لگاں۔ اچھا جی۔ ٹنڈ نہیں کرنی کتے۔ ایہدا مطلب فل خرچہ کرن لگے جی۔ فل خرچہ، میں کہنا۔ مینوں لگدا سکیاں روٹیاں ویچیاں، ہے نا؟ کل ادھارے پھڑے نیں، آپس دی گل اے۔ کل تیرا بوتلاں تے نال سکیاں روٹیاں لئی جاندے، مینوں لگدا اوہ ویچ۔ آ جا بھائی فیر کل۔ بھائی، لوہا لے لین، اکٹھا کیتا۔ ٹوکے قینچیاں۔ میں ٹوکے ٹوکے لیا وی۔ وال بڑے مہنگے وکدے نیں تے میں سوچ رہیا کہ وال ای ویچ دیاں۔ میری گل سن، تسیں وال ویچو نا، تسیں آپدا پتہ کراؤ۔ بھائی، ایویں دے وال کٹنے نیں نا بس کہ میں کہنا دنیا یاد کرے۔ میری گل سنو۔ گیجا گیجا ہو جائے پورے بندے۔ استاد، میں کہنا توں نا گھنٹہ کو باہر بہہ گیا۔ بڑی بو مارن ڈیا بھائی، پتہ نہیں کڈا تکھا پرفیوم لایا منڈے نے۔ ہائے ہائے ہائے۔ اصل نا بھائی، کزن میری گل سنو۔ گفٹ آیا سی تے مینوں وی پتہ سی ایویں دا ہونا۔ کتے کزن نے کوئی دشمنی تے نہیں کڈھی؟ ہاں جی، لڑائی ہوئی سی میری۔ واقعی لڑائی ہوئی سی نا، دشمنی کڈھ لئی اے، پوری کیتی اے۔ لو جی، ہن وال شال کٹا لئیے تے فیر آپاں تہانوں دکھانے آں کہ بھرا کیویں دا لگ رہیا۔ جے تے عجوبہ بن گیا، فیر میں نہیں دکھاواں گا۔ اوکے۔ جے صحیح بن گیا، فیر اوکے، ویٹ کرو ذرا۔ ہائے ہائے، اوکے the sign بنایا منڈے نے۔ Later. لو جی، وال شال وی اپنے کٹے گئے تے داڑھی شاڑھی وی لتھ گئی اے۔ تے ہن تہاڈا بھرا چیک کرو، سوہنا لگ رہیا نا؟ میں ایسے توں خط نہیں کراندا، مینوں پتہ اے کہ خط کران توں بعد میں سوہنا لگن لگ پیندا۔ سوہنا لگدا تے فیر جیہڑا نا، میں جدوں ہن میں باہر نکلنا نا، کسے نے ایدھر ڈگدے ہونا، کسے نے ایدھر، بابا جی کڑیاں بلیڈ مارن لگ پیندیاں تے میں نا اینی کسے تے بے رحمی نہیں کر سکدا۔ ویلا استاد کول پچھ لینے۔ ہاں جی۔ نہیں، کڑیاں تے واقعی، تے کڑیاں نے تے تیرے پچھے واقعی بڑے بلیڈ۔ او میرے پچھے نہیں، آپ میرے پچھے مطلب میرے تیری خاطر پچھے تیرے بلیڈ مارے نیں کنڈ تے۔ نہیں نہیں، میری خاطر میرے پچھے کیوں مارنے بھائی؟ میرا لک لُک ٹھیک اے بھائی، میرے کوئی زخمی زخمی نہیں ہویا۔ میں ایسے توں نہیں کراندا، میں کہیا باہر نکلیا تے ویکھیا جی، ہن میں باہر نکلاں نا، تڑفنا عوام نے، انج انج کر دینا، ایدھر جا رہنا، جیویں اوہ پھوکاں والی سرکار نہیں، پھوک ماردا تے عوام تڑفدی انج انج کر کے، اوہ شف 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 بابا ہے، انج شف شف ہو جاندا، میں ایسے توں خط نہیں کراندا۔ ہولی بول، ایہہ نہ ہووے شف شف کرنا تیرا موبائل ای غائب ہو جاوے۔ ایہہ وی ہو سکدا شپ شپ کردا۔ ایہہ اسیں نواں بندہ تیار کیتا، ایہہ وی شپ شپ دا شاگرد رہیا۔ ایہہ بابا جی یورپ چوں آیا۔ ایہہ یورپین اے؟ ہاں جی۔ بابا جی یورپ چوں آئے جے؟ کنے سال لائے نیں؟ 2 سال لائے۔ 2 سال پورے لائے نیں۔ کی کردے رہے یورپ چ؟ اوتھے کٹنگ دا کم سی۔ کٹنگ دا کم سکھدے؟ ہور اودھر کھریاں لاندا سی پیراں نوں، ایہہ کم کردا سی۔ لے بابا جی، اپنے کول یورپ دا بندہ آیا بیٹھا۔ سر جی، اٹھ کے ملو یار۔ لے، کی پتا تینوں ملن نال فیر ساڈی خواہش پوری ہو جائے، ہیں؟ ایہہ بابا بابر اعظم the fan اے۔ بابر اعظم the fan اے؟ ہاں جی۔ کی بابر اعظم دا پکھا جی اوہدے سر دے اُتے چلدا نال نال، ہیں؟ ہاں، یمن کٹیٹا۔ یمن کٹیٹا۔ ایہہ جی بابر اعظم دے یمن کٹیٹے نوں آپاں اج مل لیا، ٹھیک اے۔ تے بھائی کول ٹپ، یار سانوں وی دس دے، ساڈا وی بڑی خواہش اے اسیں وی یورپ جائیے یار۔ نا، نئیں ویرے، یورپ۔ کیوں؟ پاگل ہیگا، جو پاکستان چ موج اوہ کتے وی نئیں ہیگی۔ نئیں، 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 ایہہ گل نئیں اے۔ اوہ ایتھے کتھے، ایتھے مال وکھا، کتھے مال ہیگا؟ ایتھے اللہ دے بندیا بڑی موج اے، بھین چو بل ای بڑے آندے نیں۔ بھائی، ہن میں اجے بجلی دا بل ریسیو کر کے گھرے رکھ کے آیا، اجے ہنے بجلی دا بل گھرے رکھ کے آیا، میں دس نئیں سکدا کنا آیا۔ اونے دی کتی نئیں جنے تے بند کھا جاندی اے، اونی بتی نئیں سڑدی جنے بل آندے نیں۔ او بھائی، 123 یونٹ صرف، تے بابا جی، 5000 روپیہ بل آیا کھلوتا، ہن دس کی کرے بندہ؟ دساں بھائی، ایہہ پاکستان نئیں ہیگا، ایہہ بوٹکستان اے بھائی۔ نئیں، ایہہ بلستان اے، ایتھے بل ای نئیں پورے ہوندے۔ ایہدا ناں اوہ گلگت بلتستان اوہناں نے صحیح رکھیا صوبے دا ناں، ہن پورے پاکستان دا ناں رکھ دینا چاہیدا بلستان یا بلتستان، ٹھیک اے، بلستان رکھ دیو، بلاں توں بنا دیو، نام چینج کر دیو پاکستان۔ اصل نا بھائی گل بھلا کی اے؟ ہاں جی۔ ایہہ ملک دے وچ نا نظام ای پٹھا ہو گیا۔ کداں؟ پٹھا انج ہو گیا، دنیا پٹھی ہو گئی نا، بندے اوویں دے ہو گئے نیں، جیہڑا نظام پٹھا ہو گیا۔ اوئے ہوئے ہوئے۔ دوست اے جی۔ تیرا فرینڈ اے؟ ایہہ میری جان اے جی۔ اچھا، جان اے۔ جانے من، کیسی ہیں آپ؟ ٹھیک ہو؟ ٹھیک اے۔ یس۔ اور؟ اک ون کمانڈو۔ گڈ۔ اب پراں نوں منہ کرے، پچھے ڈیزائن کیہنے بنایا؟ گیجے نے بنایا؟ کرا کرو جی۔ ایہہ وکھایا جی، ایہہ گیجے نے ڈیزائن بنایا، چیک کرو بھائی دے۔ ایہہ یورپ توں بنایا۔ ایہہ یورپ چ بنایا سی؟ ایہہ کتے ڈیزائن؟ بابا جی، میں انسلٹ نئیں کوئی کر رہیا نا، کل نوں میرا متھے دا بندا، میرا پچھے چاہ پینی تے آ جاؤ۔ چاہ پینی؟ نا جی، جزاک اللہ، چاہ ہن نکلی۔ میرا یار، میری معشوق لے۔ ہائے، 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 ہائے۔ 20,000 روپیہ کہن ڈیا، 20,000 روپیہ۔ میں دے دینے۔ 20,000 روپیہ منگن ڈیا، 1000 نئیں منگن ڈیا۔ چلو جی، نکلیے ہن گھر جا کے، باقی کم شم نیں تھوڑے بہت، اوہ کرنے نیں تے نکلیے، ٹائم واہوا دیر ہو گئی اے، ٹھیک اے۔ ہن ٹائمو ٹائم نکلدے آں گھر جا کے، باقی کم شم کردے۔ ایتھے شور بڑا تے شور دے وچ تے ہونا وی نئیں اے، کی اوہدا نام اے، ویسے سمجھ نئیں آ رہی۔ تے اج مینوں میرا سکول دا دوست ملیا اک، میں ملوانا سی، لیکن ایہہ اے کہ فیر گلاں باتاں چ مینوں اودوں ولاگ بنانا یاد نئیں رہیا۔ اوہنے ایتھے ہاسپٹل بنایا، قریب ملاواں گے۔ Later. ماں جی، السلام علیکم ماں جی، کیسی ہیں آپ؟ کیا حال چال ہے؟ ٹھیک اے؟ ایہہ کی کری جا رہے جی؟ کچھ وی نئیں۔ ہائے ہائے، گریاں بدام تے چنی تے اک سدھی لے لینی سی، چنی وی پٹھی لئی ہوئی اے۔ شاباش جی۔ اللہ، بزرگاں دا کیہڑی گل اے۔ ہاں ہاں، واہ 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 واہ۔ تہاڈے ورگے 10 کو بزرگ ہون نا تے بس دنیا تر گئی فیر۔ میں کیہڑا کسے نوں پسند کرانی اے۔ چلو اچھا، جلدی جلدی آپدا سامان سمون سائیڈ تے کرو تے میں اج بابا جی فائنلی اوہ دن آ گیا جدن تہاڈا بھرا دا پکھا صاف کرے گا۔ تسیں کہندے سی نا پکھا نئیں صاف کردا، پکھا نئیں صاف کردا۔ اج تہاڈا بھرا پکھے نوں انج دا لشکا پشکا چمکا دے گا نا، تسیں وی یاد کرو، تسیں کہنا بھرا ایڈا پکھا چٹا، میرے منہ نالوں چٹا پکھے دا رنگ میں کڈھ دینا۔ اج تہاڈے بھرا نے سارے دا سارا ڈیٹول لاہ دینا، ایہدے توں جو مسالہ لتھے گا، جس طرح بےبے نے تہاڈا وعدہ کیتا سی، بےبے اک کریم بنائے گی، کریم بنا کے بےبے دے منہ تے لائے گی۔ آپاں پکھے توں ساری کریم شریم لاہ کے نا، ایہہ بےبے دے منہ تے اج لیپ کرنی اے، ٹھیک اے۔ تے بےبے دا ایہہ پہلے والا رنگ ویکھ لو، اینوں کرے ایہہ، تے بعد والا رنگ تہانوں وکھانا اے کہ فیشل، ایہہ پکھے دی میل دا فیشل کرن توں بعد بےبے دے چہرے دی رنگت اتے کنا کو گلو آندا تے کداں دی رنگت ہوندی اے۔ ہن پکھا صاف کریے سب توں پہلے، تے اوس بعد بےبے دی رنگت لئی، نئیں، سب توں پہلے میں سر چ تیل لا لاں، ٹھیک اے، آئلنگ شوئلنگ تھوڑی جیہی کر لئیے، ڈینڈرف شینڈرف ہو رہی اے، تے فیر اوہ لاواں گے، اوہ لا کے تے فیر شاور واور لواں گے، ٹھیک اے، فیر نال پوڑی نئیں۔ انج ای میرا قد بڑا لما اے، میں تھلوں چھالاں مار مار کے پکھا صاف کر لینا۔ لے، کہندی چپ کر، میں انج کرنا، ویکھیں ایویں میں کتھوں تک میرا ہتھ جاندا۔ ایہہ چیک کریا جے۔ ایہہ توں وی تھلے پکھا نال ہتھ چ ای ہووے۔ ایہہ پکھا ایویں ہتھ چ ہووے۔ لے لے، ایڈی وی کیہڑی گل اے؟ میں بابا جی کی رکھاں گا، کی رکھاں، کی رکھاں گا؟ اوہ ٹیبل تھلے رکھاں گا شیشے والا، اوہدے اتے ایہہ ٹیبل رکھاں گا، ٹھیک اے؟ تے چل جی اتے چڑھ کے پکھا صاف کر دینا۔ شیشے والے اتے چڑھ کے مضبوط ہن توں بچدا۔ اوہ شیشہ بڑا مضبوط اے، لوہے نال مضبوط شیشہ اے۔ اوہناں نے گارنٹی دتی سی، جتھوں شیشہ لیا اوہناں نے گارنٹی، اوہناں نے کہیا شیشے دے اتے بھاویں تسیں بابا جی اٹاں مار دیو، شیشہ نئیں ٹٹدا۔ تے اج آپاں ایہدا ایکسپیریمنٹ کرنا اے، ویکھدے آں نالے شیشہ ٹٹدا اے کہ نئیں۔ ایہہ وی چیک کر لینے نال، کی خیال؟ ایویں پیا پوا کے تیرے پیو نے قبراں چوں آؤنا۔ فیر آپاں ایہہ دوہڑا جیہا کر لیندے آں۔ ایہہ کی اے، ایہدا نام اے، ایہہ جیہڑا شنگار شیشہ، ایہہ نئیں، اوہ کی کہندے نیں ایہنوں؟ ایہہ یار جو وی اے ڈبہ شبہ، ایہہ ڈبے نوں ایتھے کھڑا کر کے تے ڈبے دے اتے ٹیبل رکھ کے کر لیندے۔ ٹھیک اے، منظور اے؟ ایہہ سارا کجھ چھڈو، ساریاں توں مضبوط آپاں استری سٹینڈ کر لیندے ایہہ بارے چ۔ استری سٹینڈ دا اینا کھلارا مکاویں گا۔ کوئی نئیں، ایہہ استری سٹینڈ ساریاں توں مضبوط اے، استری سٹینڈ نوں اودھر رکھ دے، رکھ کے کنورژن کر دے، اوکے کرو۔ لو جی، 1 منٹ کے اندر گھر کا حال کچھ ایسے ہے، ٹھیک ہے۔ ویکھ لو، ٹوٹل the total گھر آپاں کرتا اے کنورٹ۔ ہن اوہ ٹیبل نوں کھچاں گے، ایہدے وچوں دی لے کے آواں گا ایتھے، تے ایتھے آپاں اج کراں گے پکھا صاف، ٹھیک اے۔ ایہنوں کر لئیے، راہ شاہ بنا لئیے۔ بابا جی، استری سٹینڈ بہت بھارا اے، کسے نا پتا نئیں، مینوں لگدا کہ کوئی چوری دی لکڑ لگی ایہنوں۔ میرا فیورٹ گریپ دی۔ کی اے؟ فیورٹ سوٹ دی ستیا۔ ہاں، آہ جیہڑا کہندے سی نا منی فیملی آنٹی، ایہہ کتھوں لیا سوٹ اے، فیورٹ سوٹ دا اج ستیاناس ہون لگا۔ شلوار دیاں اج آپاں کانترا کانترا بنا کے اوہدے نال کر دینا پکھا صاف، ٹھیک اے، ڈن کرو۔ ہاں جی، تو بھائی آئلنگ شوئلنگ آپ کے بھائی نے کر لی ہے۔ آئل تہاڈے بھرا نے لان واسطے نویں بوتل لیاندی اے، ٹھیک اے، پورے 120 روپے دی۔ ایہدے نال تیل لاؤ، ایس طرح ایس طرح کر کے، ایہہ دیکھیا جی، ایہہ ہائے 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 ہائے، ایہہ دیکھو، ایس طرح ایس طرح سر چ تیل چوندا، قطرہ قطرہ۔ اوئے ہائے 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 ہائے، میں کہندا سواد آ جاندا، مڈھاں تک تیل جاندا۔ ہن چل بس کر، لگ گیا مڈھاں نوں۔ پتا نئیں وال ہن صحیح ہوندے نیں کہ نئیں، ٹھیک اے، لیکن ایہہ اے کہ تیل مڈھاں تک لگ جاندا، کہندے مڈھاں تک۔ ساری زندگی ایہہ ہی ورتدی رہی ساری دنیا۔ کہندے مڈھاں تک انج تیل نئیں سی لگدا۔ جیویں جیویں نویں نویں پٹوک آ گئے، اوویں اوویں نواں نواں۔ نویں نویں پٹوک بڑے مزے دے نیں۔ تے تسیں بابا جی ایہہ بوتلاں لیایا کرو تے تیل لایا کرو، ٹھیک اے، ایہناں نال۔ تے پر 120 دی تسیں نئیں لینی، 15-20 روپے دی آ جائے گی۔ تسیں بحث کر کے لینی، میں بناں بحث توں لے لئی سی، پر مینوں بعد چ بہت گلٹی فیل ہویا۔ میں کہیا ایڈی مہنگی بوتل، اونے دا تاں میرا سر نئیں اے جنی میں بوتل لے لئی۔ ہائے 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 ہائے۔ اب ہم کرتے ہیں اپنا ٹیبل شیبل سیٹ۔ پر دو چوڑیاں بھریا کرو، سر چ پا لیا کرو۔ کی کریا کرو؟ اوئے ہوئے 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 ہوئے۔ پا لیا کرو، آپے سر چ لگدا رہندا۔ آ گیا جی، آ گیا، آ گیا، آ گیا۔ ٹیبل آ گیا۔ اک سائیڈ تے نوں کر تے تھلے نہ کر، ایہنوں اراں کر تھوڑا جیہا۔ ایہہ ہن ٹیبل دے اُتے چڑھنا کیویں آپاں؟ اوئے ہوئے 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 ہوئے۔ بہت بھاری اے پائے نے، بہت بھاری اے۔ پتا نئیں کی کی خزانے نپے نیں ایہدے وچ دنیا جہان دے، جیہڑا ٹاکیاں تے سوٹ تے پتا نئیں کی کی۔ ایہنوں میں کسے دن نا ایہہ بھارا ہی ہن لکڑی دا جو بنیا تے بھارا اے۔ ایہنوں میں پورے دے پورے نوں ویچ دینا۔ ویچ دینا تے فیر میرے کول کجھ۔ ہائے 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 ہائے۔ ہن ایہدے تے چڑھن دا سمپل طریقہ، انج بہو، انج نئیں تہاڈے کول، انج نئیں چڑھیا جانا۔ جے تسیں کہو گے نا کہ اسیں انج چڑھیے، اے ون ٹو تھری گو، انج، تے میں تے انج وی چڑھ جاں گا۔ میرا کی، میں تے سٹار ہاں۔ بتی تے نئیں ہوندی ایہدے چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگر ایہدے چوں ارتھ ارتھ لگے، ہائے ساہ کیویں چڑھ گیا۔ ساہ گھٹنا پیا نا، کیویں کٹے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ۔ میں ٹچ کر لاں؟ لے تھلے بیٹھے تہاڈے دند نکلی جاندے نیں۔ ایہدے وچ کی اے؟ کوئی انگل لا کے ویکھ۔ One, to, three. میں کر لاں، واقعی ٹچ کر لاں؟ اللہ، میں اوہ پر نوں ہتھ لا ہاں تے اوہنوں وچالے کیوں ہتھ لاؤن ڈیا پلاسٹک؟ نئیں، نئیں، اوہ تے لوہے دا اے، پلاسٹک دا، ایتھے کر دے۔ پلاسٹک نوں پھڑن دا فائدہ۔ میں واقعی پھڑ لینا، میں تاں دسی جانا۔ پھڑ لا، کی اے؟ لگ گیا پتا پھڑ لوں۔ میرا تاں ایتھے تک گلا سک، مینوں نئیں، مینوں پانی گھٹ پیاؤ پہلے، میں نئیں پھڑدا۔ نہ، مینوں پہلے پانی دا گھٹ پیاؤ۔ نہ، میں نئیں، میں تے آہ بیٹھا بھائی۔ بھائی، ایس سکھو اسیں پکھا نئیں صاف۔ کہندے پکھا کیوں نئیں صاف کردے؟ پکھا ایس سکھو صاف نئیں کردے سی۔ ہاں جی۔ ڈر لگدا نا؟ تے ہور؟ کیوں لگدا؟ موت توں ڈر لگدا؟ موت توں ڈر نئیں لگدا۔ کل نوں ویاہ ہووے نا، بیلی کہوے میرے ویاہ توں مر گیا، کتے خرچہ کرن مارا میرے ویاہ توں پہلے مر گیا۔ میں نئیں کہندا کتے اوہدا ویاہ وچارا جیہڑا نا، ویاہ دا سارے دا سارا ویاہ کینسل ہووے۔ میں سچ دسنا، پر اوہ ویاہ کینسل وی کرے گا کہ نئیں؟ ایہہ نہ ہووے ویاہ ہی نہ کینسل ہووے، کہنا چل ٹھیک اے، جنازہ پڑھ کے ویاہ تے میں برات لے جاؤں۔ تے ہور اوہناں نے ویاہ تیرا کی کینسل کرنا؟ نئیں، ویاہ کینسل کرنا بند اے۔ چھڈیا کون کردا؟ نئیں بھائی، جے مینوں کجھ ہو گیا تے فیر ویاہ کینسل کرنا بند اے، انج تھوڑی نا۔ معافی منگ، پاگلیاں نئیں ماری دی۔ چلو پانی دا گھٹ پیاؤ، میں نئیں انج جانا نا۔ اک گل اے، ڈر لگدا نا موت توں؟ ہاں جی۔ تے فیر اچھے کم کیوں نئیں کردے؟ تے میں اچھے ہی کم کردا، میں کیہڑا غلط کم کیتا؟ ابھی اچھا کم ہی آ، گھر دی صفائی کرن لگا۔ دیکھو کڈا غلیظ پکھا اے، ہیں؟ تے ایہنوں میں صاف کرن لگا۔ ایدھر سن، جدوں میں آوازاں مار مار کے، مار مار آوازاں، مار مار آوازاں، ہلا ہلا کے، توں اٹھدا نئیں، نماز the time لنگھ جاندا، قضا کر کے پڑھنا، اودوں ڈر نئیں لگدا کہ اللہ میاں کی کرے گا ساڈے نال؟ ایہہ میرا پیغام اے ساریاں واسطے، نماز پنج وقت پڑھیا کرو، قضا کر کے نہ پڑھیا کرو۔ بندیاں دا حق اے، فرض اے کہ مسجد جا کے نماز پڑھو۔ ایہہ نئیں کہ اٹھے تے دادا منہ تے چھٹا مارا، گھرے مصلیٰ کرو، کھڑا کر کے تے پیا کرو۔ ایہہ مینوں اشارہ ملدا پیا کہ گھرے مصلیٰ ڈاہ کے پڑھ لئی۔ چلو پانی تے پیاؤ نا۔ اج کل دے دور چ گل ایہہ، بندے جیہڑے اوہ گھرے مصلے وچھاون ڈئے آ، جیہڑیاں بڈھیاں اوہ بستہ پا لیندیاں گل چ، چلیاں اسیں مدرسے۔ سارے رگڑدے نیں اج بےبے نے، سارے رگڑدے نیں۔ تے جنہاں واسطے، چلو، جنہاں واسطے، جنہاں دے بھائین، میں ہتھ لاؤن لگا، تسیں رہن دیو، تسیں تے مینوں گلاں کر کے مار دینا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، للہ الحمد۔ لا دے، میں واقعی لا دے، میں ٹچ۔ ون، ٹو، تھری۔ میں پھڑن لگا جی، میں پر ہی پھڑوں سدھا۔ آہ فریج نوں ہتھ لائی کھڑوتی اے، کی اے؟ اوہ فریج دا ہور حساب کتاب اے۔ توں پھڑ پانی دا گھٹ۔ پانی دا گھٹ پیاؤ پہلے۔ میں کیوں پی؟ نئیں، میں گلا گلا کراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا گلا سک گیا وا۔ منہ وچ ہو گیا میرا۔ آہ نمونیاں نے غلط بنایا، ایہہ آہ۔ ہن کراں گا میں۔ 1، 2، 3، گو۔ آ تیری ہے، ویکھو جوش آ گیا میرے چ۔ پھڑ لیا میں پکھا۔ پھڑ لیا میں پکھا۔ لیاؤ کپڑے شپڑے، ہن سارے صاف کردے آں۔ ہن بھائی میں تہانوں صاف کر کے ملاں گا۔ لو جی، خواتین و حضرات، اپنی نظریں تھام کے بیٹھے، کیونکہ پکھا صاف ہو گیا تے تسی ایڈا چٹا پکھا کدی ویکھیا نہیں ہیگا۔ سب توں پہلے تسی میل ویکھو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، انی گندگی، انی غلاظت اتوں لتھی ہے۔ ایہہ سارے دی ساری جیہڑی ہے نا، ایہدی اک کریم بنانا، ایہدا ہربل بننا ہے، جیہڑا کہ فیس دے اتے لاؤن واسطے بےبے نے اک فارمولا بنایا سی۔ اوہ فارمولا دسنا ہن پکھے ول دھیان مار۔ اج سلمان حجام حجوم کرا کے آیا تے ایہنوں وٹنا ملنا۔ نہ، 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 ایہہ ٹرائی تسی کرنا۔ تسی کہیا سی کہ میرے رنگت دا راز ہی ہے، پکھیاں دی میل جیہڑی میں لاہ کے رکھ لینی ہوندی، میں کریم بنانی ہے۔ میری رنگت دا راز ایہہ آ، تیرے بیلی دا ویاہ ہے تے بیلی دے ویاہ تے جانا توں۔ نہ، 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 میں انج ہی چٹا، تسی پکھا ویکھو بس۔ وٹنا مل کے۔ چمک رہیا کہ نہیں؟ ایہہ جیہڑے داغ جیہڑے نا اینے کو، ایہہ نہیں میرے کول لتھے۔ میں بابا جی مانج مانج کے نا میں تھک گیا، میرے تے بابا جی گٹے گوڈے تھک گئے اوہنوں رگڑ رگڑ کے۔ اوہ ایڈا ڈھیٹھ آ، کہندا میں نہیں داغ لتھن دینے۔ ہاں، ادھ پچدھا ایہدے توں کم کرا۔ ادھ پچدھا نہیں، میں تہانوں نیڑیوں وکھایا، ایہہ دوروں ویکھو، صاف لگ رہیا کہ نہیں؟ بابا جی، اینا صاف تھوڑا ہے، چھت نالوں صاف لگدا پیا ہن۔ تے ہن بابا جی، ایہہ میں مال گودام اکٹھا کر لواں ایہہ، کیونکہ فیر تہاڈی کریم بنانی ہے نا، تے فیر اس وجہ توں جیہڑا نا ضائع نہ ہو جاوے ایہدی کریم۔ کی ضرورت پئی لاؤن دی؟ ایہہ لاؤنی اوہناں نے نہیں ہے، اوہناں نے ویکھنا ہے نا۔ اگر بابا جی ایہناں توں فائدہ اٹھیا، بےبے دا رنگ چٹا ہویا، تے فیر تسی وی لا سکدے ہو، ٹرائی کر سکدے۔ ایہہ ہن ہربل اکٹھا کر کے ایہدی اک کریم بنا کے بےبے دے منہ تے امپلیمنٹ کرنی ہے، ٹھیک ہے؟ تے فیر تسی ویکھنا، اگر نکھار آ گیا، تسی وی لا سکدے ہو، کوئی مسئلہ نہیں ہے، ٹھیک ہے نا؟ 2000 years later. لو جی، آپ کا بھائی نہا دھو کے ہو گیا فریش۔ پنکھا شنکھا جیسے آپ لوگوں نے دیکھ لیا صاف۔ اج توں بعد مینوں پکھے دا نہ الزام لگے۔ تے بےبے نے بابا جی، میں جنے تک فریش ہے، بےبے نے ایہہ ویکھو پتہ نہیں کی چیز بنائی ہے، کوئی انوکھی چیز بنائی ہے۔ چکن فرائی کر کے اوہدے تے دال پائی جاندے نیں۔ دال نہیں پائی وے۔ ایہہ کی وے؟ تیل پایا تھوڑا جیہا۔ ایہہ کیہڑا چکن، کیہڑا دال وی اتے نظر آ رہی؟ بہاری بوٹی آ۔ کیہڑا، بہاری بوٹی ہے؟ مطلب مینوں سمجھ نہیں آ رہی ہے کیہڑی بہاری بوٹی ہے، لیکن جو وی ہے کھان توں بعد ہی پتہ لگے گا۔ چکھ کے ویکھ ایہدا ٹیسٹ۔ ٹیسٹ ہن چکھ لینے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہ انگلاں چٹدا رہویں نا۔ واقعی یار، ایہہ بنایا کی ہے؟ جو کچھ وی بنایا۔ دسو سانوں بنایا کی ویسے؟ تینوں آکھیا تاں ہیگا بہاری بوٹی۔ او یار، بڑا چٹپٹا ہے یار، مطلب سمجھ نہیں آ رہی بنایا کی ہے۔ دس دیو ہن، چنگے رہ جاؤ گے تسی۔ او پتر، بہاری بوٹی بنائی آ، سٹیم کر کے بندی آ، مصالحے لا کے نا۔ اچھا، ایہنوں سٹیم کیتا ہے؟ ہاں جی، ہور میں کچھ وی نہیں کیتا۔ یار، ہیوی کلاسی قسم دا ہے۔ گھنٹہ ہو گیا میں چلھے تے بیٹھی نوں۔ قسم نال اس طرح ٹیسٹ میں اج تک بازار چ نہیں کھادا، اج تک بازار چ نہیں کھادا۔ جے گھر دا کک اس طرح دا تے بازاروں منگاؤن دی گانہہ توں آپاں نوں کی لوڑ ہے؟ ہن وقت نہیں نا ہوندا۔ نہ، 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 ہن تے ہوئے گا، ہن ہوئے گا، تسی آپے پھڑے گئے جے، ہن ہوئے گا نا وقت۔ لو جی، ہن جنا مزے دا ایہہ بنیا نا، میرے کولوں صبر نہیں ہو رہیا، میرا کنٹرول اوور ہو رہیا۔ سب توں پہلے کھانا کھائے گا بھائی، اس توں بعد اگے ولاگ کنٹینیو کراں گے۔ A few moments later. شکر الحمدللہ جی، کھانا شانا کھا لیا بھائی نے، اور بھائی دے ساتھ ہی بھائی جی چائے رکھ لیا، کیونکہ اج پتہ نہیں میں جیہڑا بابا جی اس ٹائم میں سیلون چ گیا نا، تے میں اس ٹائم جیہڑی مینوں اوہ کوئی نشیلی کہ شرابی، کی اوہدا نام سی، بدو بدی کہ پتہ نہیں کی، اوہ ایسی چڑھی، ایسی چڑھی، اوہنے میرے سر دیاں گراریاں گھما چھڈیاں نیں۔ تے اس ٹائم میرے سر دیاں گراریاں ہن درد کرن لگ گئیاں نیں، تے میں کھانا کھادا، ادھ پچدھا چھڈ دتا سر درد دی وجہ توں۔ جنا مزیدار دا بابا جی گوشت بنیا سی نا، کھان نوں اونا زیادہ دل نہیں کیتا۔ ہن چائے بنا رہے آں، چائے پی کے تے بابا جی ایتھے ہی آپاں ہن بس کر دینا تے اج ٹائمو ٹائم جانا سوں۔ ٹائم کنا ہو گیا؟ ٹائم بابا جی پردیس دے وچ ہو گئے نیں 8:28۔ تے اج تہاڈا بھرا ٹائمو ٹائم ہی 9 وجے تک انشاءاللہ، انشاءاللہ سوں جائے گا، کیونکہ صبح جلدی اٹھنا تے کل نوں بہت زیادہ کم نیں۔ فجر ٹائم اٹھاں گے نماز پڑھ کے تے باقی کم شم صبح کرنے نیں۔ تے ٹھیک ہے جی، ملتے ہیں صبح ایک نئے ولاگ کے ساتھ۔ مجھے دیجیے اجازت، دعا میں رکھیے گا یاد۔ بھائی کے لیے بہت زیادہ دعائیں کرنی ہے اور بہت زیادہ پیار کرنا ہے، منی فیملی کو زیادہ سے زیادہ سپورٹ کرنا ہے۔ آپ لوگوں کو، مجھے آپ سب بہت زیادہ عزیز ہو، آپ سب میرے بہن بھائیوں کی طرح ہو، میری فیملی ہو۔ میں ایسے منی فیملی نہیں کہتا، آپ سب کو فیملی کی طرح سمجھتا ہوں، فیملی کی طرح پیار کرتا ہوں۔ تو آپ لوگ بھی مجھے دل سے اتنا ہی پیار کیا کریں اور میرے لیے بہت ساری دعائیں کرنی ہے بھائی کے لیے کہ بھائی جو ہے نا، اللہ پاک مجھے صحت تندرستی دے اور زندگی میں جو کچھ، او میری چاہ نکل گئی، اوئے ہوئے ہوئے ہوئے، او گئی جی، گئی جی، گئی جی، گئی جی، گئی جی۔ ویکھ لو تہاڈے پچھے مینوں کی کی کرنا پے رہیا۔ تہاڈے پچھے میری زندگی دے وچ سب توں عزیز مینوں چاہ اے۔ اینی مینوں کسے ہور دی چاہ نہیں جنی مینوں عزیز اپنی ایہہ والی چاہ اے، ٹھیک اے۔ تے میری چاہ وی نکل گئی اے، تے لیکن فیر وی بھائی جیہڑا نا ولاگ کنٹینیو کر رہیا۔ چلو جی، چینل نوں زیادہ سے زیادہ سبسکرائب کرو تے چینل کو زیادہ سے زیادہ شیئر کیا کرنا یار، تاکہ جتنے بھی اور آپ کے چاہنے والے ہیں، بہن بھائی، آنٹی انٹے جو بھی ہیں، ٹھیک ہے، تاکہ سب لوگ سبسکرائب کر سکیں اور ہماری منی فیملی گرو کرے، ٹھیک ہے۔ مجھے دیجیے جی اب اجازت، انشاءاللہ ملتے ہیں صبح۔ اللہ حافظ، بائے بائے۔